السلام علیکم ناظرین، میں عادل شیرازی، ایہہ تہاڈا اپنا چینل پنجابی پوائنٹ۔ ناظرین، ایہہ ہنجروال دا علاقہ اے لاہور دا۔ ایتھے بڑا افسوسناک واقعہ ہویا اے۔ ایتھے لینٹر پے رہیا سی گھر تے دوسری منزل دا، تے جناب اوہ لینٹر جیہڑا نا، اوہ بلڈنگ زمین بوس ہو گئی اے تے اک بچی ایکسپائر ہو گئی اے تے دو تن بندے زخمی ہوئے نیں۔ تے ایہہ تہاڈے سامنے مناظر، ریسکیو والے موجود نیں، پولیس وی ایتھے آ چکی اے تے ایہہ عوام وی کافی کھڑی اے ایتھے۔ تے اک جیہڑی بچی اے جی جناب، اوہ ایکسپائر ہو گئی اے بالکل ای۔ ایہہ واقعہ بس تھوڑا لمحہ ہویا، تھوڑا، کوئی 10-15 منٹ ای ہوئے نیں واقعہ ہوئے نوں۔ ایہہ ہنجروال دا علاقہ جی مین، ایہہ ساتھ میٹرو سٹیشن اے ایہدا، اورنج لائن ٹرین دا سٹیشن اے۔ ایہہ اپنا، ناظرین ویکھو، ایہہ سامنے جو کچھ اے تہانوں نظر آ رہی اے، ایہہ لوکیشن اے ساری۔ ایہہ جناب اوہ زمین بوس ہو گئی اے ساری۔ ایہہ دو منزلہ بلڈنگ سی تے زمین بوس ہو گئی۔ اک بچی جیہڑی اوہدی ڈیتھ ہو گئی اے تے تن چار بندے جیہڑے نیں اوہ زخمی دس رہے نیں۔ اس توں علاوہ ہور وی جیہڑے مناظر نیں، جیہڑے ساڈے تک ناظرین پہنچن گے، اوہ تہانوں وکھاواں گے۔ تے ناظرین، ہر دفعہ میری گزارش ہوندی اے، چینل نوں سبسکرائب کیتا کرو، ویڈیو نوں اگے شیئر تے لائک ضرور کیتا، کمنٹس ضرور کیتا کرو۔ ناظرین، ایہہ سارے مناظر جیہڑے ہن تہاڈے تک پہنچانے آں، جنی ایہہ بلڈنگ زمین بوس ہوئی اے۔ ایہہ نال دکاناں سن، ایہہ ٹائراں والی دکان تہانوں نظر آ رہی اے۔ بڑا افسوسناک واقعہ ہویا اے۔ کہہ رہے نیں کافی، ایہدی چوڑائی وی کافی بلڈنگ دی، اوہ تقریباً فرنٹ چیک کر لو جی، کافی چوڑا فرنٹ اے ایہدا تے لمبائی وی کافی بلڈنگ دی۔ ایہہ سامنے نواں لینٹر پے رہیا سی بالکل ای۔ ریسکیو دیاں ٹیماں موجود نیں ایتھے، بندیاں نوں ریسکیو کر لیا گیا تے اک جیہڑی باڈی ایکسپائر ہو گئی اے، بچی، چھوٹی بچی سی، اوہ وچاری، اوہدی ڈیتھ ہو گئی اے۔ ایہہ ساری عوام جیہڑی اے، ایہہ وی دکان سی، ٹائراں والی دکان اے۔ ایہہ لوک سارے نیں، ہنجروال دا علاقہ اے، بابا ہنجر پیر دا دربار ای نال اے ایتھے، مین ملتان روڈ۔ ایہہ پچھے ناظرین، بیک سائیڈ تے لے کے میں جا رہیا تہانوں۔ ایہہ پچھے وکھانا کتھوں تک اے۔ ایہہ پہلے شروع توں ٹائراں والی دکان اے، اگے گھر سی، ہور وی دکاناں نیں وچ۔ ایہہ بیک سائیڈ اے جی۔ ایہہ بیک سائیڈ اے۔ ایہہ رہائشی لوک ایتھے سارے موجود ہن۔ ناظرین، اس بلڈنگ دا دوسری منزل تے لینٹر پے رہیا سی تے ڈگ گئی اے۔ کچھ ایتھے لوک کہہ رہے نیں جی اجے تک کچھ لوک تھلے موجود ہن۔ آپریشن شروع اے ریسکیو دا۔ جیویں آپریشن مکمل ہوئے گا، اس توں بعد معلومات آئے گی ساری، کتنا نقصان ہویا۔ فی الحال کچھ بندے زخمی ہوئے نیں، اک بچی جیہڑی ایکسپائر ہو گئی اے تے اللہ بہتر کرے۔ بڑا افسوسناک واقعہ ہنجروال وچ ہویا۔ ایہہ ناظرین، بیک سائیڈ تہانوں مناظر وکھا دتے نیں سارے۔ ایہہ سارے ایتھوں دے لوک رہائشی نیں جیہڑے نہیں پھر رہے نیں ایتھے۔ کچھ موقع دے گواہ وی ہن ایتھے، لیکن دسدے نہیں ہن کوئی وی۔ اللہ تعالیٰ رحم فرمائے ساڈے ملک تے۔ ایہہ کہہ رہے نیں کچھ تھوڑی دیر پہلے جناب ایہہ بلڈنگ بالکل صحیح سلامت کھڑی سی، کم شروع آہی، مستری کم شروع کر رہے سن، اتے لینٹر پے رہیا سی، مشیناں لگی ہوئی سن تے اک دم ای جناب ایہہ بلڈنگ جیہڑی زمین بوس ہو گئی۔ نال ایہہ دکاناں جیہڑیاں نیں، اوہ وی ساریاں لگی گئیاں نیں، توڑ مناظر نیں تہاڈے سامنے۔ تے اک بچی جناب، بار بار میں دس رہیا، وچاری ایکسپائر ہو گئی اے۔ اللہ تعالیٰ لواحقین نوں صبر جمیل عطا فرمائے۔ تے کچھ لوک زخمی ہوئے نیں۔ اجے جیہڑی معلومات صحیح جیہڑی اے نا، اوہ ریسکیو ٹیماں لگی ہوئیاں نیں موقع تے۔ جیویں صحیح معلومات آئے گی ناظرین، تہاڈے تک اوہ وی انشاءاللہ میں پہنچاواں گا۔ تے ناظرین، بڑا افسوسناک واقعہ۔ اللہ تعالیٰ ساڈے پاکستان نوں سدا سلامت رکھے، تا قیامت رکھے۔ ایہہ ناظرین فرنٹ اے سارا۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اللہ حافظ۔ کچھ شہری کہہ رہے ہیں جی لینٹر مکمل ہون والا سی تے زمین بوس ہو گئی بلڈنگ۔